جدوں دل حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دل حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ اور جنتاں نوں جاوے گی سواری آپ دی، جنتاں نوں جاوے گی سواری آپ دی۔ اور اگوں اگوں کون ہوسن؟ اگے اگے حضرت بلال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دل حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ اوہ جیہڑا حضور پاک تے درود پڑھدا رہندا ہے نا، اوہنوں فیر کی ملدا ہے؟ جیہڑے رہندے پڑھدے درود آپ تے، جیہڑے رہندے پڑھدے درود آپ تے، جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ حضور پاک فرمایا کہ قیامت والے دن سب توں زیادہ میرے نزدیک، نیڑے، اوہ بندہ ہوسی جیہڑا سب توں زیادہ واری میرے تے درود پڑھدا سی۔ کی کردا سی؟ درود۔ تے حضور علیہ السلام دے مڑ زیادہ زیادہ نیڑے کیہڑا ہونا چاہیدا؟ سارے ہونا چاہندے نا؟ تے مڑ کی کرنا ہے؟ درود پڑھنا ہے تے زیادہ توں زیادہ پڑھنا ہے۔ سمجھ آ گئی؟ اور اوسے پاسے رحمت رسول ہووے گی، اوسے پاسے رحمت رسول ہووے گی۔ کیہڑے پاسے؟ جیہڑے پاسے فاطمہ دے لال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساڈے آمنہ دے لال۔